شالا انج دیاں ماواں ہر دیاں ماواں ہون، تے شالا انج دیاں بزرگاں ہر دیاں بزرگاں ہون۔ السلام علیکم میرے پیارے پاکستان۔ اسی اماں جی کول ٹائم لیا ہے، بڑی ریکویسٹ نال، انہاں دی مہربانی، انہاں دا شکریہ۔ اماں جی کول ریکویسٹ کرنے آں کہ سانوں کوئی تھوڑے نا سیرت نبی تے نعت خوانی، جو وی پنجابی دا کلام آندا ہے، سانوں مہربانی کر۔ میرے ویورز، میرے فالوورز، میرے پیارے پاکستان، ماواں نال بہاراں نے، تے ماں توں بغیر، اللہ نے موسیٰ نوں وی آکھیا سی، اللہ نے موسیٰ نوں وی آکھیا سی کہ اے موسیٰ، ہن ذرا ہوش نال آویں، تیرے مگر ماں دیاں دعاواں نہیں۔ انشاءاللہ اماں جی کول تہانوں دو چار شعر ہور اج انہاں اپنے بڑے ذوق نال سنانے نے۔ تے آ جاؤ پیارے پاکستان۔ اماں جی، ہور صحت سو ٹھیک ہے؟ اللہ تہانوں حفظ و ایمان رکھے۔ تے اماں جی اتھے بہو نا، تے سانوں دو کُ شعر جیہڑے نا، تہاڈی مہربانی، سائیڈ تے اتھے۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ سبحان اللہ۔ نہ دن نہ مہینہ اے، نہ سال تے مکنی اے، نہ دن نہ مہینہ اے، نہ سال تے مکنی اے، اے آمنہ گل حشر نوں تیرے لال تے مکنی اے، اے آمنہ گل حشر نوں تیرے لال تے مکنی اے، اے آمنہ گل حشر نوں۔ بانہہ جس نے پھڑائی اے سرکار دو عالم نوں، بانہہ جس نے پھڑائی اے سرکار دو عالم نوں، او کہندا پھرے سبھ نوں، لجپال تے مکنی اے، او کہندا پھرے سبھ نوں، لجپال تے مکنی اے، اے آمنہ گل حشر نوں تیرے لال تے مکنی اے، اے آمنہ گل حشر نوں۔ دن یار چڑھانا اے یا رات دی سیاہی نوں، دن یار چڑھانا اے یا رات دی سیاہی نوں، ایہہ گل وی اوہدی زلف دے ہر وال تے مکنی اے، ایہہ گل وی اوہدی زلف دے ہر وال تے مکنی اے، اے آمنہ گل حشر نوں تیرے لال تے مکنی اے، اے آمنہ گل حشر نوں۔ کنڈ کر نہ پنجاں توں، منہ پھیر نہ چاراں توں، کنڈ کر نہ پنجاں توں، منہ پھیر نہ چاراں توں، کیونکہ جنت تے جہنم دی، کیونکہ جنت تے جہنم دی تیری آل تے مکنی اے، جنت تے جہنم دی تیری آل تے مکنی اے، اے آمنہ گل حشر نوں تیرے لال تے مکنی اے۔ نہ دن نہ مہینہ اے، نہ سال تے مکنی اے۔ اے عام نہ گل حشر نوں، تیرے لال تے مکنی اے۔ اے عام نہ گل حشر نوں۔ جزاک اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میرے آل نبی، اولاد علی تے ایمان رکھن والیو اور دل چ خوف خدا رکھن والے میرے پیارے پاکستانیو، میں صدقے تے قربان جاواں۔ شالا انج دیاں ماواں ہر دیاں ماواں ہون، تے شالا انج دیاں بزرگاں ہر دیاں بزرگاں ہون۔ اور میں صدقے تے قربان جاواں انہاں دی سادگی تے پردہ پوشی دے اُتے اور انہاں دی آواز اُتے۔ میرے ویورز، میرے فالوورز، میرے لائک کرن والیو، ایہہ ٹائم تہاڈے واسطے کڈھیا ہے۔ ایہہ آواز تہاڈے تک پہنچان دے واسطے ریکارڈ کیتی گئی ہے۔ اور اینوں لائک کرنا، اینوں سبسکرائب کرنا، اینوں ویوز دینا تہاڈے تے فرض ہے، تہاڈے تے فرض ہے۔ حقدار دا حق نہ رکھنا، حقدار دا حق رکھنا، ایہہ وی منافقت ہے۔ حقدار دا حق رکھنا، ایہہ وی منافقت ہے۔ اور اینوں لائک کرنا تہاڈے اللہ درجات بلند کرے گا۔ اینوں ویکھنا وی، سبسکرائب وی کرنا تے اماں جی نوں دعاواں چ یاد وی کرنا۔ ہسدے رہو، وسدے رہو تے پاکستان زندہ باد۔